پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج پوری دنیا میں اقوام متحدہ دا عالمی دن منایا جا رہا ہے۔ یہ عالمی ادارہ اپنی اختیارات کا استعمال کر کے مسئلہ کشمیر دے اتے اپنی منظور کیتی ہوئی قرارداداں دے اتے عمل درآمد کو یقینی بنایا ہے۔ دنیا بھر میں جب اقوام متحدہ دا دن منایا جا رہا ہے، کشمیری عوام عالمی ادارے دے قرارداداں دے اتے عمل درآمد دے منتظر ہیں۔ اقوام متحدہ اپنے باضابطہ قیام دی 70ویں سالگرہ منا رہا ہے، لیکن بھارت مقبوضہ جموں کشمیر دے اتے سلامتی کونسل دی قرارداداں دی دجیاں بکھیر رہا ہے۔ تنازع کشمیر اقوام متحدہ دی ساکھ دے اتے بہت بڑا سوالیہ نشان ہے۔ اقوام متحدہ دا دن ایک اور یاد دہانی کراندا ہے کہ مسئلہ کشمیر پچھلے 75 سالاں دے عالمی ادارے دے ایجنڈے دے اتے موجود ہونے کے باوجود تسویہ طلب ہے۔ یوم اقوام متحدہ یہ جدوجہد کرنے والے کشمیریوں دی پرعزم حمایت کا اظہار کرنے دا دن ہے۔ اقوام متحدہ اہل کشمیر دے حق خود ارادیت دے حوالے تھی اپنی ذمہ داریاں پوری کرنے دا پابند ہے۔ اقوام متحدہ دی قرارداداں کشمیری عوام دے آزادانہ اور منصفانہ استصواب رائے دے حق خود ارادیت کی توثیق کر دی ہے۔ وسطائی مودی حکومت سن 5 اگست 2019 دے غیر قانونی اور غیر آئینی اقدامات مقبوضہ جموں کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ مسئلہ کشمیر اقوام متحدہ دی سلامتی کونسل وچ سب دے چروکنا حل نہ ہونے والا مسئلہ ہے۔ یہ اقوام متحدہ دی ذمہ داری ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر دے اتے اپنی قرارداداں دے اتے عمل درآمد کروائے۔ دنیا کو اقوام متحدہ دے منظور کیتا ہوا حق خود ارادیت کے واسطے کشمیری عوام دی جدوجہد دی حمایت کرنی چاہیے۔ جنوبی ایشیا وچ امن اور استحکام دے واسطے اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازع کشمیر دا حل بہت ضروری ہے۔